گیا، اوہ لیلۃ القدر دی رات۔ آکھیا قرآن توں جس رات وچ آیا، اس رات دا کوئی رتبہ وی ودھیا کہ کوئی نہیں، کیونکہ تیری شان بڑی ہے۔ فرمایا، پڑھ نا مینوں، تینوں لگے پتہ، لیلۃ القدر خیر من الف شہر۔ فرمایا، ایہہ اک رات 1000 مہینے دی عبادت والی راتاں توں زیادہ افضل بن گئی ہے۔ میں کہیا، صدقے جاواں قرآن، جس رات توں آویں، اوہ رات سب توں افضل ہو جائے، جس رات قرآن والا تشریف لے کے آوے۔ اور پچھیا اپنے مالک دی بارگاہ چ، عرضی پیش کیتی، ربا، قرآن توں پہلے تورات آئی، زبور آئی، انجیل آئی، 100 صحیفے آئے۔ لوگاں صحیفے بدلے، تورات بدلی، زبور بدلی، انجیل بدلی۔ کیا گارنٹی ہے کہ قرآن تبدیل نہیں ہوئے گا، قرآن بدلے گا نہیں، قرآن چ رد و بدل نہیں ہوئے گا؟ فرمایا، بندیا چپ کر جا، قرآن پڑھ، تینوں لگے پتہ۔ پہلیاں کتاباں دی ذمہ داری سی بندیاں دے اُتے، بندے مار گئے ڈنڈی۔ ایہہ معجزہ قرآن ہے مصطفیٰ دا، تے مصطفیٰ ہے محبوب ساڈا۔ اسی انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ اسی قرآن بھیجیا وی آپ ہے تے حفاظت وی آپ ہی فرماؤنی۔ آپ ایہدی حفاظت کرنی ہے، دنیا داراں تے بھروسہ نہیں کرنا۔ اج صدیاں بیت گئیاں، قرآن بدلن والے اپنا ارادہ بدل گئے، کوئی جگہ بدل گیا، کوئی دھرتی توں قبر پہنچ گیا۔ قرآن کل وی اوہی سی، اج وی اوہی ہے، قیامت تک ایویں رہ جانا۔ اور کدی سوچیا جے پیار دے نال، قرآن میرے مصطفیٰ دا معجزہ ہے۔ اور قرآن قیامت تک واسطے باقی ہے۔ قرآن قیامت تک واسطے، کوئی شک تے نہیں ہے کہ قیامت تک واسطے باقی ہے۔ اوہ جس نبی دا معجزہ قیامت تک واسطے ہے، اوہ نبی باقی نہیں؟ جیہدا معجزہ قیامت تک زندہ ہے، اوہ معجزے والا رسول وی زندہ ہے۔ فرمایا، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ رب کائنات نے ارشاد فرمایا، بے شک ہم نے اس قرآن کو نازل فرمایا ہے، ہم اس قرآن کی حفاظت کریں گے۔ قیامت تک۔ ہن قرآن بدلن والے تے بدل سکدے نیں۔ فرانس والے قرآن پھاڑن والے اپنی کتے دی موت تے مر سکدے نیں۔ پاکستان دے جناب اعلیٰ جیہڑے مشتعل رہن والے، قرآن دے خلاف چلن والے، قرآن دے خلاف کم کرن والے، اور ساڈے قرآن نوں جناب گھٹیا تے کمتر سمجھن والے، ایہہ سارے پاک تے ہو سکدے۔ تاجدار ختم نبوت ہے کولے نبی۔ قرآن نے آ جانا ہے تے مالک دی بارگاہ نے آ جانا ہے تے مالک دی بارگاہ۔ اے میرے کریم اللہ، اے تیرا فلانا بندہ دھرتی تے رہ کے مینوں پڑھدا رہیا، کدی کسے جگہ دے اُتے، کدی کسے دی تلاوت کیتی ہے، کدی عشاء توں بعد سورہ ملک پڑھدا رہیا۔ ربا، کدی مصلیاں دے اندر کھڑا کر کے پڑھدا رہیا۔ اے میرے